ادھر ویخ بزرگ لوگ فرماندے نے بندہ قرآن پڑھتا ہے، بچہ بھی قرآن پڑھ رہا ہے تو ہلن لگ پہ بزرگ فرماندے نے خیر ہی ہور کتاب پڑھدیا نہیں ہلتے، قرآن پڑھدیا کیوں ہلتے؟ سیدی عبدالعزیز دباغ غوث زمان مصر دے لکھتے نے فرماندے نے کیونکہ آپ ان پڑھ دیں لکھنا نہ ہو رہے گل انہوں نے آپ فرماندے نے کیوں ہلتا قرآن پڑھنے والا؟ آخر اس واسطے ہلتا ہے روح آئیے نا اتوں جس لئے قرآن پڑھتا ہے کہ قرآن بھی آیا اتوں ہوں روح اندروں کچیچیاں وٹیندیاں نے کہ مرنے اتنا آ جانا وہ پھر اتنا آ جانا۔ اگر نبی دا صحابی قرآن پڑھے تو گھوڑا وجد جاوے، گھوڑے نو حال پوے گھوڑے دی روح آکھے اتنا جاواں۔ اللہ دے بندیا مہر علی دی روح جیڑی قرآن نو وچ سمائی کھڑی تے قرآن دے رنگی چ رنگی گئی ہے وہ عرشاں دی سیر کیوں نہ؟ اگر گل صرف ان ہے فرمایا جو دم غافل یا رسو دم کافری کافر جو دم غافل دم نو آکھیا سا پیر باؤ فرماندا ہے جڑا سہا مالک دی یاد تو بغیر نکل جاندا ہے یا آندا ہے سمجھے سا کافر، اے نہیں آکھیا بندہ کافر ہے میں فتوی نہ ٹھوک دیا جائے نہ فرمایا جو دم غافل سو دم کافری سانو مرشد سبق پڑھایا سنیا سخن تے گیاں کھل اکھیاں سنیا سخن اوے کھائی گیاں کھل اکھیاں اساں چت مولا ول لایا ہو کیتی جا حوالے رب دے اپنے آپ ہی حوالے کر دیتی ہے جب اسرائیل نہیں لے گیا اونوں نہیں لے جانا پیا او دا لے جانا ہوئے تے موت جے اپنے آپ حوالے کر دئیے تے میرا کی تھی جان حوالے رب دے کی تھی جان حوالے رب دے اساں ایسا عشق کمایا ہو مرن تھی اگے مری گئے باہو باہو مرن تھی اگے اسی مری گئے باہو تا مطلب نو پایا